الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد واہل بیت سیدنا و مولانا محمد ازواج سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین محترم، میرے اس چینل عبد الواحد نقش بندی سپیکنگ نو تسی لائک بھی کرنا ہے، شیئر بھی کرنا ہے اور کمنٹ بھی کرنا ہے اور صدقہ جاریہ سمجھ کے لوگوں تک بھی اس ویڈیو نو پہنچانا ہے۔ میری اس ویڈیو نو آخر تک دیکھنا ہے۔ اج دا انشاءاللہ میرا عنوان ہے درود پاک دی فضیلت۔ درود پاک دے حوالے نال چند گلاں میں آپ حضرات دے سامنے گوشگزار کرنے دی سعادت حاصل کراں گا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ پاک مینوں اور تانوں عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ تو دوستو آئیے اپنی مقصد کی طرف ہم چلتے ہیں۔ میں آپ حضرات کے سامنے آج علامہ سخاوی رحمۃ اللہ تعالی علیہ کی ایک حدیث پاک القول البدیع کے اندر جو انہوں نے نقل کی ہے اس کے حوالہ سے آج میں بات کرنا چاہتا ہوں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ 3 آدمی قیامت والے دن عرش دا ٹھنڈے سایہ اس نوں نصیب ہوئے گا۔ 3 بندیاں نوں عرش دا ٹھنڈا سایہ نصیب ہوئے گا۔ وہ 3 بندے کیڑے نے؟ غور و فکر کرنی چاہیے، خیال کرنا چاہیے کہ انہاں 3 بندیاں وچ ساڈا نام آوندا ہے یا کہ نہیں آوندا۔ اگر نہیں آوندا تے اج تو بعد شروع ہو جائیے، ساڈا نام بھی وچ آنا شروع ہو جائے، یعنی کہ ساڈے وچ وہ نشانیاں پائیاں جان۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جدوں کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ دے عرش دے ٹھنڈے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا، انشاءاللہ انہاں 3 بندیاں نوں اللہ دی ذات عرش دا ٹھنڈا سایہ نصیب کرن گے۔ سب تو پہلا بندہ کہ جڑا بندہ کسے مسلمان دی مصیبت نو دور کردا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من ینفع الناس خیر الناس من ینفع الناس، کہ تواڈے وچوں بہترین آدمی ہووے کہ جڑا لوکاں نوں سب تو زیادہ نفع دیندا ہے۔ اسی سوچیے، میں سوچاں، اسی سارے بھائی سوچیے کہ کیا اسی لوکاں نوں نفع دے رہے ہاں؟ اس زبان دے نال نفع دے رہے ہاں، ہاتھ نفع دے رہے ہاں، پیراں نوں نفع دے رہے ہاں؟ کس طریقے نال نفع دے رہے ہیں اسی؟ کہ یا اسی تکلیف دے جا رہے ہیں؟ اسی خیال کریے اس گل وال، کیا اسی لوگوں نوں نفع دے رہے ہیں؟ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وہ بندہ کہ جڑا کسے ایک مسلمان دی ضرورت پوری کرے گا، اللہ دی ذات قیامت والے دن دنیا تے 72 اور قیامت والے دن 73ویں ضرورت اگر وہ دل دی خواہش ہوئے گی، اللہ اپنی رحمت نال انہوں جنت عطا کرے، اللہ اپنی رحمت نال اس بندے نوں جنت وچ عطا کرے گا، جنت وچ اللہ پاک داخل کرے گا اس بندے نوں۔ کہ جڑا بندہ کسے مسلمان بھائی دی ایک پریشانی دور کردا ہے یا ایک ضرورت پوری کردا ہے۔ دوسرا وہ بندہ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جس نے میری سنت نو زندہ کیتا، میری سنت نہ پیار کیتا، میری سنت نہ محبت کیتی۔ ایک حدیث پاک سنیے توجہ کے ساتھ۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دیاں نعمتاں دا شکر ادا کرو، اللہ نال محبت کرو کہ اللہ تانوں نعمتاں عطا کردا ہے، تے میرے نال محبت کرو کہ اللہ دی رضا واسطے، لیکن میری اہل بیت میرے گھر والے نہ پیار کرو میری وجہ تو، میرے آقا دا فرمان ہے۔ تو آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ میری سنت نو زندہ کرے گا، اللہ قیامت والے دن عرش دا ٹھنڈا سایہ نصیب کرے گا۔ کڈے یار وہ بندے خوش قسمت نے جڑے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت نال پیار کردے نے۔ اور میرے نبی دی سنت کیڑا عمل ہے جڑا میرے نبی دی سنت نہیں؟ اج اسی سنت کولوں دور ہو چکے ہیں، سانو ذرا برابر بھی خیال نہیں اس گل دا کہ اسی یار اس گل نال خیال کریے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت نال پیار کریے۔ ہو دیاں ضرباں لائی جا، جویں من دا یار منائی جا، کھڑ پین گے پھل مراداں دے، او دے نام دی بزم سجائی جا، تینوں سارے کماں وچوں کم دساں، مدینے والے تے درود پہنچائی جا، مدینے والے تے
درود بچائی جا۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا گئے گزرے دور دے اندر میری ایک سنت نہ پیار کرے گا اللہ اس نو 100 شہیداں دا ثواب عطا فرمائے گا۔ کنا 100 شہیداں دا ثواب عطا فرمائے گا۔ فرمایا تیسرا بندہ ہو کہ جڑا بندہ میری ذات اتے کثرت دے نال درود پڑھن والا ہے، کثرت دے نال درود و سلام پڑھن والا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جمعے والے دن میری ذات اتے ضرور درود پڑھیا کرو کیونکہ تہاڈا پڑھیا ہویا درود میری بارگاہ وچ پیش کیتا جاندا ہے۔ تہاڈا پڑھیا ہویا درود میری بارگاہ چ پیش کیتا جاندا ہے۔ اور الحمدللہ ثم الحمدللہ اہل سنت والجماعت کا عقیدہ ہے الحمدللہ محبت والوں کا درود میرے آقا خود سماعت فرماتے ہیں۔ محبت والیاں دا درود اللہ دے نبی خود سوندے نے اور شفقت تے رحمت والی زبان اور رحمت والے ہاتھ اٹھا کے اپنی امت واسطے مغفرت دی دعا بھی کردے نے، مغفرت دی دعا بھی کردے نے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تیسرا وہ بندہ جنہوں عرش دا ٹھنڈا سایہ نصیب ہوئے گا وہ بندہ ہوئے گا جڑا میری ذات اتے کثرت دے نال درود و سلام پڑھنے والا ہوئے گا۔ میرے آقا مدنی لاجپال علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جڑا بندہ جمعے والے دن عصر دی نماز تو بعد اپنی جگہ تے بیٹھا رہے اٹھے نہ، اٹھن تو پہلے 80 مرتبہ اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وسلم تسلیمہ پڑھے گا اللہ کریم اس دے 80 سال دے گناہاں نو معاف کر دے گا اور اللہ دی ذات 80 سال دی عبادت دا ثواب عطا فرمان گے۔ تو دوستو کتنے بڑے خوش نصیب آسی لوگ، سانو او نبی ملے ہے جس نبی نے ہر وقت اپنی امت واسطے بخشش دیاں دعاواں کیتیاں نے، غاراں وچ تے اپنی امت واسطے دعا، یاراں وچ تے اپنی امت واسطے دعا، مکے دیاں گلیاں وچ تے اپنی امت واسطے دعا، مکے دے باغاں دے وچ نے تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم اپنی امت واسطے مغفرت دی دعا کر رہے ہیں۔ میرے دوستو ذرا توجہ کرو، وہ جیڑے میرے نبی اتنے حریص اپنی امت نال اتنا سچا پیار کرنے والے نے، آج اسی اللہ دے نبی اتے درود پڑھنے واسطے بھول گئے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جو درود پڑھنا بھول گیا وہ جنت کا رستہ ہی بھول گیا، یعنی کہ جنت دے رستے تے وہ نہیں چڑھ سکتا جڑا میری ذات تے درود پڑھنا بھول گیا۔ تو دوستو درود پاک نو کثرت نال پڑھو، اپنی زندگی دے اندر خود بھی پڑھو، اپنے بچوں نو بھی عادت ڈالو، تسبیحاں لے کے دیو اپنے بچیاں نو، انشاءاللہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام تے کثرت نال درود و سلام پڑھن گے اللہ پریشانیاں دور کر دے گا، دلاں نو سکون عطا کر دے گا، دنیا دے سارے دکھ تے غم دور کر دے گا، اللہ دی ذات ساریاں پریشانیاں دور فرما دیں گے۔ تو دوستو بزرگو میرے اس چینل نو ضرور سبسکرائب بھی کرو اور لائک بھی کرو۔ اللہ کریم مینوں اور تانوں عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ و مغفرتہ۔